ملک جی۔ کہ گھن دعوت نامہ قاصد توں میری ہری ہوئی سیت دا بانی۔ گھن دعوت نامہ قاصد توں میری ہری ہوئی سیت دا بانی، میرے ہر نقصان دی جاندا ہیں تفصیلاً رام کہانی۔ جے کر پرچاون آ نکلیں سرکار دی مہربانی، امدی جمعرات ای تاج دا چن میری اودراں دی کل خوانی۔ بہوں گھراں دے سجن تے دشمن ساجھے، مر ونجاں تاں شرم دیوائیں نہیں۔ بہوں گھراں دے سجن تے دشمن ساجھے، مر ونجاں تاں شرم دیوائیں نہیں۔ ہئی جگ ٹھگ باز ٹھگی ویسیں، دل کہیں دے نال وٹائیں نہیں۔ کیوں؟ تہاڈے کول ہن راز غریباں دے۔ تہاڈے کول ہن راز غریباں دے، وس لگدیاں راز کھنڈائیں نہیں۔ اللہ واسطے پگڑی سانگیاں دی، سروں تاج غریب دے لاہ۔ ہر رات اسمان توں تارے لہندن، ہر رات اسمان توں تارے لہندن، ایہو کردن آن سوال اے۔ راتیں اکثر رونا اے تاج تیری، کیہی ان بن سجناں نال۔ ہر رات اسمان توں تارے لہندن، ایہو کردن آن سوال اے۔ راتیں اکثر رونا اے تاج تیری، کیہی ان بن سجناں نال اے۔ کہ ہک آرڈر وطن توں ویندیاں باقی، مینوں دے گیا ہا بھائیوال اے، نیہو سونا بھاویں ہو جاوی، اکھیاں دا نور پامال اے۔ رہی جتنی گرمی اودراں دی سجناں دے شہر وچالے۔ رہی جتنی گرمی اودراں دی سجناں دے شہر وچالے، غربت دی گرم لکار دے وچ کجی وتیوم جگر دے چھالے۔ غربت دی گرم لکار دے وچ کجی وتیوم جگر دے چھالے۔ دتا ہک دے طعنہ لگدیاں جگ توں، کداں ہوسن تاج اچالے، اسے دینہہ دا جہلم وانگ پئے واہندن میری اکھیاں دے پرنالے۔ اونج لکھ واری آکھ تیرا اپنا گھر ہے۔ اونج لکھ واری آکھ تیرا اپنا گھر اے، اللہ واسطے سجن پیارا، اگاں ذاتی غرض توں آون دی کریں نہیں تکلیف دوبارہ۔ میری اپنی قسمت وقت دا ہٹلر، اداں کیتے ای آن کنارا، جداں جاتے ای غربت کھا گئی سوں، ہن مردا تاج وچارا۔